نائب ہیں غوثل وزادہ یادش توڑ دی کوئی احمد رضادہ یادش توڑ دی کوئی احمد رضادہ چشت تیرے ہیں ختام احمد رضا چشت تیرے ہیں ختام احمد رضا لگنا ہے چشتی پتہ نہیں کدھر بھاگ گئے نے چشت تیرے ہیں ختام احمد رضا چشت تیرے ہیں ختام احمد رضا تیرے نام نو سلام احمد رضا تیرے نام نو سلام احمد رضا فرمائشی کلام جڑے اس وقت تقریباً 4 سال دے بچے تو لے کے 4 سال دے بچے تو لے کے تے فکر چشتیاں نال جڑے 80 سال دے بابے بھی اپنے زبان دے ہوتے لے آئے ہیں بڑا لذیذ کلام ہے اور اس نگری دے وچ وٹوਆਂ دی برادری دے وچ اچھا وٹو ایتھے چوکھے بیٹھے نے تے ذرا ہاتھاں نوں بلند کرو ہاں ماشاءاللہ یہ تو پورا پنڈ وٹوਆਂ دا ہی ہے ماشاءاللہ تواڈے غازی دی شان دے ہوتے نا وٹو برادری نوں میں مبارکباد دینا ماں قسم خدا دی اللہ پاک نے تانوں ہیں جے چمکا چھڈیا ہے جویں آسمان دے اوتے چن چمکدا ہوندا ہے میں حقیقت کہہ رہا میں خود وٹو برادری کو جاندا ہی نہیں سا استاد صاحب کی اولاد دی صحبت وچ آیا تے قاری جوید صاحب نال وقفیت ہوئی ہے تے ہن ادھروں ویکھو پوری وٹو برادری ساریاں دی زیارت اج ہو رہی ہے کلام پڑھنا تساں توجہ نال سننا سمجھ آ جاوے تے بول پینا داتا دی نگری داتا دی نگری دامان چشتی اہل سنت دی سنان چشتی داتا دی نگری دامان چشتی اہل سنت دی سنان چشتی داتا دی نگری دامان چشتی اہل سنت دی سنان چشتی پرد بیٹھا دل نو لگیا پرد بیٹھا دل نو لگیا ڈاڈا سوہنا جوان چشتی داتا دی نگری دامان چشتی اہل سنت دی سنان چشتی اے کلام میں شروع کرتے ہیں کہ میں ایک ارتھ مارا لگ لکا چھٹیا میں کہ تو برگے جا جا سامنے کپڑے جنہوں لکا لیا میں کہتے ٹوپی والے برکے چاہ جا تو ارتھ مارنا چھڑ دینے گا ہمیں ارتھ نہیں مارنا لگیا میں انشاءاللہ تعالیٰ پوری کوشش کر کے دل نال پڑھا گا ذرا ٹھہر کے بولو سبحان اللہ غیرت مندہ دی جان چشتی آ بچایا ایمان چشتی غیرت مندہ دی جان چشتی حرام بھول کے حلال رکھی دے حرام بھول کے حلال رکھی دے حرام بھول کے حلال رکھی دے یاد تیرے احسان چشتی داتا دی نگری حسینیت یزیدیت مردہ باد
اس صدی دا امام چشتی، اس صدی دا امام چشتی، حضور سیدہ دا غلام چشتی، حضور سیدہ دا غلام چشتی، حضور سیدہ دا غلام چشتی، علی دے بچیاں دا بن کے نوکر، علی دے بچیاں دا بن کے نوکر، پاتی جگ وچ شان چشتی، دادا دی نگیری دا مان چشتی، اہل سنت دی سونیان چشتی، دادا دی نگیری دا مان چشتی، اہل سنت دی سونیان چشتی۔ اور سجنا ویکھتے صحیح کل تواڈے علاقے دے انصر وٹو صاحب دا نام میں بھی نہیں سا جاندا، حقیقت گل کرنے انصر وٹو صاحب کی بلا دا نام شریف میں بھی نہیں سا جاندا، لیکن ویکھتے صحیح جڑے میں شعر پڑھنے او دی نسبت نال پیا گل کردا، اللہ جل شانہ عزت ایویں نہیں عطا فرماتا، بڑے بڑے رب جل شانہ امتحان لیندا ہے اپنے بندے کولوں پھر عزت بھی عطا فرما چھڑدا۔ ویکھتے صحیح انصر کے بلا جدوں اگے چوڑ کے کھلوتے نے 4 منٹ یا 8 منٹ جنہیں بھی کھلوتے نے تسی پنڈ والے بہتا جان دے ہو، اگ وچ کھلون تو بعد اللہ جل شانہ نے انصر صاحب نو جو عطا فرمایا نے وقت دا مرد قلندر اپنے مونڈے دے نال بٹھائی بیٹھا، لیکن اس وقت سے مرد قلندر نو شان کیوں لبھی ہے؟ ایویں انہوں شان نہیں ملی، بزرگ فرماندے نے تمہیں دی والے کوڑی ہوگی تے اثر ہوتا وچی بنا وہ جیو جی لکھی ماں محمد وہ ہو جائیں پٹ دھیاں، پردے والی جو مانگلو لے۔ انصر صاحب نو اگ وچ ونجن تو بعد عزت ملی ہے، چشتی صاحب نو قسم خدا دی جس ماں دا دودھ پیتا ہے وہ ماں بھی غیرت والی ہے، پردے والی ہے، حیا والی ہے، پردے والی جو مانگلو لے تو سمجھدا باطل دی چالے، تو سمجھدا باطل دی چالے، جمہوری فتنے دا راہ ڈکیں دے، سکولی فتنے دا راہ ڈکیں دے، رکھ کے تلے اتے جان چشتی، داتا دی نگیری دا مان چشتی، اہل سنت دی سونیان چشتی۔ بیٹھیو کہ نہیں؟ اور شعر سننا جا جاتے پڑھیدا حق دی مانگے، او کلا چشتی لشکر دیوانگے، جا جاتے پڑھیدا حق دی مانگے، کلا چشتی لشکر دیوانگے، او کلا چشتی لشکر دیوانگے، منگتا نبی دا منگتا نبی دا نوکری علی دا، منگتا نبی دا نوکری علی دا، سادات سچا انسان چشتی، داتا دی نگیری دا مان چشتی، اہل سنت دی سونیان چشتی۔ اور جڑے قبلہ چشتی صاحب نال ویر رکھدے نے، بغض رکھدے نے، حسد رکھدے نے، انہاں دا تعارف کرا دینا وہ کیوں رکھدے نے۔ شعر سننا انگریزی سیدی انگریزی ملا پیر او سن کبھی دے چشتی دلو تیری، انگریزی سیدی انگریزی ملا پیر
جو پڑھ دے پوری جو پڑھ دے حدیث چشیتی پورا جو پڑھ دے قرآن چشیتی ناتا دی نگیری دمان چشیتی اہل سنت دی سنان چشیتی بیٹھیو شیر پیا پڑھنا پڑھ چھٹا سن لو گے حجرے دی کھڑ جو تسے کوئی وہ حجرہ نہ لے لینا ایک کمرہ ہونا نا کمرہ ہونا بھی حجرہ ہی آخر دے کمرے جو بندہ بیٹھا ہوئے نا حجرہ ہی آخر دے میں اس حجرے دی بھی گال کر رہی ہوں ہاں ایک اور گال ہے کہ دل میری جو حقیقت ہے وہ جان دینے شیر سننا حجرے دی کھڑ جو تو نکل جو ہے اج ملی بیٹھے رفضت دے بوہے اج کھولی بیٹھے رفضت دے بوہے دشمن صحابہ دے ہندیوں ہے دشمن معاویہ دے ہندیوں ہے وہ چوہے پکتے نے بیمان چشیتی دادا دی نگیری دمان چشیتی اہل سنت دی سنان چشیتی اور شیر سننا مبالے لئے نصیب کی ہائی حجرے دے چوہیا شکل لکائی اور لوگ گا چوہے بند کر کے بوہے اور لوگ گا چوہے بند کر کے بوہے فتح کر کے آیا میدان چشیتی داتا دی نگیری دمان چشیتی اہل سنت دی سنان چشیتی ذرا ٹھہر کے بولو نا سبحان اللہ تو جناب دے سامنے میں ہو سکتا ہے آخری کلام پڑھ رہا ہوں اپنے حاضری دا لیکن تساں اس کلام دے وچ بالکل سستی نہیں کرنی کیوں کہ اتھے صحابہ دے نال محبت دا اظہار ظاہر ہونا ہے توجہ نال سننا ہے بھوکے صحابہ نو جو اور قبلہ فرما رہے سن نا لعنت دینا ثواب ہے میں کہ مینوں بھی راہ مل ہی گیا میں بھی پڑھی چھڈنا ثواب حاصل میں بھی کر ہی لاواں ذرا ٹھہر کے بولو نا سبحان اللہ بھوکے صحابہ نو جو اصلی حرام دا دل نال سن لو یار ویکھو کوئی ساڈے ماں باپ دی توہین کرے تے آپاں کی کچھ نہیں کرتے تے جڑا صحابہ دی توہین کرے وہ عزت والا کیویں ہو سکتا ہے بھائی اس گل میرا تے عقیدہ ہے میں کہنا تہاڈا بھی عقیدہ بن جانا چاہیے ہے بھوکے صحابہ نو جو اصلی حرام دا ہو سی شیطان دا کوئی سکا لان دی دشمن معاویہ دا پکا لان دی دشمن معاویہ دا پکا لان دی دشمن معاویہ دا پکا لان دی سر تو پیرا تیوں سر تو پیرا تیوں سر تو پیرا تیوں یکا لان دی دشمن معاویہ دا سارے بولو ہاتھ چوک کے بولو قدر اب جاگے صحابہ دنات محبت کرنا لبجنا بیٹھا ہے دشمن معاویہ دا پکا لان دی دشمن معاویہ دا پکا لان دی سر تو پیرا تیوں سر تو پیرا تیوں سر تو پیرا تیوں یکا لان دی دشمن معاویہ دا پکا لان دی دشمن معاویہ دا پکا لان دی
چند یزید دیا خباس تا چونے کے سونے کملا چند یزید دیا خباس تا چونے کے سونے کملا شان معاویت چاگل لوگ کرن حملہ آوے میدان لاوے چشتی دے نال باوے آوے میدان لاوے چشتی دے نال باوے ثابت جلسیوں پنگا ٹھکا لان دی دشمن معاویہ دا دشمن معاویہ دا سارے بولو دشمن معاویہ دا پنگا لان دی دشمن معاویہ دا ویڈیو بننے پہ ہاتھ چک کے بولو دشمن معاویہ دا پنگا لان دی سر تو پیرا تیو سر تو پیرا تیو سر تو پیرا تیو یکا لان دی دشمن معاویہ دا پنگا لان دی اور شیر سننا بغض معاویہ نال پرسین ذلیلان دے نعرہ تکبیر